اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں بلبل قرآن واضح خوش الحان حضرت مولانا قاری بلال مدنی صاحب کہ وہ اپنے خیالات کا اظہار فرمائیں، ذرا بیداری کا ثبوت دے تاکہ پتہ چلے کہ واقعتاً آپ پروگرام سننے کے لیے بیٹھے۔ نعرہ تکبیر! او یار انہیں ٹھلے نہ بیٹھو، ذرا جاگ کے بیٹھو ہے۔ نعرہ تکبیر! ہجے آپ انشاءاللہ ساری رات جاگنا ہے، انشاءاللہ نماز تسبیح بھی پڑھنی ہے، دعا بھی کرنی ہے۔ نعرہ تکبیر! عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت قرآن، حضرت مولانا قاری بلال مدنی صاحب۔ ان اللہ بالناس لرؤوف رحیم۔ ذی وقار علماء کرام اور نہایت ہی قابل قدر قابل احترام معزز دوستو، بزرگوں اور عزیز ساتھیوں، سب تو پہلے میں اپنے محترم بھائی قاری حسن سعید صاحب حافظہ اللہ تعالیٰ نو مبارکباد پیش کرنا کہ جنہوں نے پورا رمضان سانو الف لام میم تو لے کے والناس تک قرآن پاک سنایا اور اسی سنے ہے۔ دعا فرماؤ کہ اللہ تعالیٰ انہاں دا سنانا ساڑا سننا اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ اور جتنے بھی احباب تشریف فرماؤ مسجد انتظامیہ تسی سارے، اللہ تعالیٰ سب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور بخشش دا ذریعہ بنائے۔ یقیناً رمضان المبارک دا مقدس محترم مہینہ بڑی جلدی ساڑے کولو جدا ہو رہا ہے، چند ایام باقی نے۔ دیکھا جائے تو صحیح معنی اندر اسی حق تے نہیں ادا کر سکے، پھر بھی اللہ تعالیٰ نے جو توفیق عطا فرمائی، اسی روزے رکھے، نمازاں پڑھیاں، نیک اعمال کیتے، اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اچھی کو آمین۔ ہونے تھک گئے ادھر اچھی کو آمین۔ نالے اگے اگے ہو جاؤ، تھوڑے تھوڑے ادھر اگے اگے ہو جاؤ۔ نبی علیہ السلام دی حدیث مبارکہ ہے، آپ نے فرمایا کہ اذا احب اللہ عبدا حماہ اللہ فی الدنیا کما یحمی احدکم سقیمہ الماء۔ نبی علیہ السلام نے فرمایا ہے کہ اللہ تعالیٰ جدو کسی بندے نال محبت کردے نے، حماہ اللہ فی الدنیا، اللہ تعالیٰ اس بندے نو پھر دنیا دے چھینٹیاں تو بچاندا ہے۔ آپ نے فرمایا کما یحمی احدکم سقیمہ الماء۔ آپ علیہ السلام نے فرمایا کہ جس طرح تسی اپنے بیمار نو پانی تو بچاندے ہو، اسی طرح اللہ تعالیٰ جدو جس بندے نال محبت کردے نے، اللہ تعالیٰ انہوں دنیا دیاں رنگ رگیلیاں، دنیا دے معاملات چوں اور اللہ دی نافرمانی والے معاملات چوں اللہ تعالیٰ اس بندے نو بچا کے رکھدا ہے۔ تو اللہ دی ذات اپنے بندیاں دے نال بہت زیادہ محبت کردے نے۔ بلکہ ایک اور حدیث مبارکہ نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جدوں ایک بندہ اللہ دی طرف ایک بالشت بڑھتا ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ ایک گٹھ بندہ اللہ وال بڑھتا ہے، اللہ ایک بازو او دی انسان وال بڑھتا ہے،
اور جدوں ایک انسان ایک بازو اللہ کی طرف بڑھتا ہے اللہ تعالیٰ دو بازو وہ وال بڑھتا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا ہے کہ ایک بندہ اللہ دی طرف چل کے جانا ہے اللہ وہ وال دوڑ کے آتا ہے، یعنی اللہ دی ذات اس قدر اپنے بندے نال محبت کرتے ہیں، پیار کرتے ہیں۔ حضرات گرامی قدر تیسری حدیث مبارکہ نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ تعالیٰ اپنے بندے نال بڑی محبت کر دے۔ آپ نے فرمایا کہ دنیا دا مال اللہ تعالیٰ ہر بندے نو عطا کر دے، چاہے اللہ تعالیٰ جہدے نال محبت کرتے ہیں انہوں بھی عطا کرتے ہیں، تے جہدے نال اللہ پیار نہیں کرتے اللہ دنیا دا مال بولو انہوں بھی عطا کر دے۔ مگر دین ایک ایسی چیز ہے کہ جو اللہ تعالیٰ کسے بندے نو ہر بندے نو عطا نہیں کر دے۔ دنیا دا مال اللہ ہر بندے نو عطا کرتا ہے، مگر دین اللہ تعالیٰ اس بندے نو عطا کرتا ہے کہ جہدے نال اللہ دی ذات خود محبت کر دے۔ حضرات گرامی قدر میں انشاءاللہ العزیز اپنے اس ٹائم دے اندر اللہ تعالیٰ دی محبت دے حوالے نال چند اہم معروضات تواڈے سامنے پیش کراں گا، اور یقین جانیے کہ اللہ تعالیٰ جدوں کسی بندے نال محبت کرتا ہے وہ انسان کیسی عظمت دا مالک ہے، جہدے نال اللہ دی ذات پیار کرے، جہدے نال اللہ دی ذات محبت کرے۔ یار دعا میں کرنی ہے، آمین تسی کہنی ہے، کوئی زبان خاموش نہ رہے، مسجد آمین دے نال گونج جانی چاہیے۔ یا اللہ جنہ لوگاں دے نال تسی پیار کردے ہو اللہ سانوں بھی انہاں اندر شامل فرما لو۔ اور یقین جانیے کہ اللہ تعالیٰ دی محبت مل جانا ایک چھوٹی بات نہیں ہے۔ آئیے ذرا اللہ دی ذات نے قرآن پاک اندر اس بات کا ذکر فرمایا ہے، فرمایا کہ وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَالٌ لِمَا يُرِيدُ۔ اللہ پاک فرماندے نے وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ، فرمایا او ذات جو اپنے بندے نو بہت زیادہ معاف کرنے والی ذات ہے، اپنے بندے نال بہت زیادہ پیار کرنے والی ذات ہے، بزرگی والا ہے، عرش والا ہے، اللہ جو ارادہ کردہ ہے کر گزردہ ہے۔ آئیے لوگو اس آیت مبارکہ تو پتہ کی چل گیا ہے اللہ اپنے بندیاں نال بہت پیار کردہ ہے۔ فرمایا وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَالٌ لِمَا يُرِيدُ۔ آئیے قرآن پاک دا دوسرا مقام، فرمایا کہ اِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَءُوفٌ رَحِيمٌ۔ بے شک اللہ اپنے بندیاں نال بہت زیادہ پیار کردے نے۔ آؤ میں تواڈے سامنے حدیث مبارکہ بیان کراں۔ امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے اللہ جدو کسے بندے نال پیار کر دینے محبت کر دینے، فرمایا جبریل علیہ السلام نو بلایا جاندہ ہے، فرمایا جبریل میں فلاں بندے نال پیار کرنا تمہیں او دے نال پیار کر۔ اے مسلمانوں ذرا اس بات وال غور کر دیا جانا، اللہ جاندہ ہے بڑی پیاری بڑی خوبصورت حدیث میں بیان کر رہے ہاں۔ فرمایا اللہ پاک جس بندے نال پیار کر دینے، اللہ جس بندے نال محبت کر دینے، جبریل علیہ السلام نے بلایا جاندہ ہے، فرمایا جبریل میں فلاں بندے نال پیار کرنا وا تو ہی پیار کر۔ آئیے جدو جبریل علیہ السلام پیار کر دینے پھر سارے ملائکہ نو بلایا جاندہ ہے، سارے فرشتیاں نو بلایا جاندہ ہے۔ حضرات توجہ فرمایا جے فرشتے ہیں کنے نے انہاں دی تعداد دے بارے نہ قرآن پاک اندر ہے نہ حدیث مبارکہ دے اندر فرشتے ہیں کنے نے۔ آؤ میں تانوں حدیث سناواں تاکہ تانوں پتہ چل جائے۔ آئیے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے اللہ پاک نے دنیا اندر بیت اللہ بنایا ہے، فرمایا جدا انسان طواف کر دینے لو میں دعا کرن لگا جی آمین کہہ دینا، اے میرے اللہ سی درد دل نہ دعا کرنے اللہ میرے سمیت جتنے پیارے بیٹھے نے اللہ ایسے سالی بیت اللہ دا حاج نصیب فرما دے۔
اللہ ایسے سال ہی بیت اللہ دا عمرہ نصیب فرما دے۔ آئیے پھر میں دعائیہ کلمے کیوں نہ کہہ دیاں۔ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں۔ نا بڑی ڈھلی کہی ہے سبحان اللہ، اچھی گو سبحان اللہ۔ یار بیت اللہ دے والے نا دعا ہون ڈئی ہے تو ہون نہیں سبحان اللہ آمین کہنی، کدن کہنی ہے تو اچھی کو آمین۔ یہ دعائیہ کلمات ہو رہے نے۔ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، دل دیے تمنائے کہ حج کعبے دا کر آواں، کراں میں طواف پج پج کے، پیواں زمزم میں رج رج کے، کراں میں طواف بھج بھج کے، پیواں میں زمزم رج رج کے، دل دیے تمنائے کہ میں اس نو پورا کر آواں۔ دعا صفا مروا تے دھوڑاں، ماں جی ہاجرہ وانگوں۔ بڑا پیارا ترجمہ کسے کچھے ہے۔ صفا مروا تے دھوڑاں، میں ماں جی ہاجرہ وانگوں، نہایت بے قراری نال، ادھر جاواں ادھر جاواں۔ دعا ہے فرمایا دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں۔ فرمایا اللہ نے بیت اللہ بنایا ہے، فرمایا جدا انسان طواف کر دینے، اللہ نے بیت اللہ دے بالکل سیتے آسمانہ تے بیت المعمور بنایا ہے، فرمایا جدے فرشتے طواف کر دینے، امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، فرمایا کہ 70,000 فرشتہ ادا طواف کردہ ہے، فرمایا جڑا ایک واری طواف کر لوے پھر قیامت تک واری نہیں آنی۔ حضرات توجہ فرمایا جے ہین فرشتے کنے نے کدو دی دنیا بنی ہے ہون تک قیامت تک، فرمایا 70,000 فرشتہ بیت المعمور دا طواف کردہ ہے، فرمایا جڑا ایک واری کر لوے دوبارہ واری نہیں آنی۔ مسلمانوں انہیں فرشتے اس بندے نال پیار کر دینے، فرمایا کہ اللہ بھی پیار کردہ ہے، فرمایا جبریل بھی پیار کردہ ہے، سارے ملائکہ پیار کر دینے، فرمایا کہ پھر وہ محبت نو دنیا دے لوگاں دے دلاں میں ڈال دیتا جاندہ ہے، فرمایا جے نال رب پیار کردہ ہے دنیا والے بھی پیار کر دے جے۔ اے جے رب دی محبت اللہ جان دے، رب دی محبت ہے، فرمایا وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَالٌ لِمَا يُرِيدُ۔ آؤ میں تواڈے سامنے ایک اور حدیث مبارک اللہ دی محبت دی گلاں ہونیاں نے چار۔ نبی علیہ السلام دے پیارے صحابی نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی، یار اے حدیث اینی پیاری جے سارے پیار نہ سننی ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرما دینے ایک دن امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اسا مغرب دی نماز مسجد نبوی اندر پڑھی ہے، نبی علیہ السلام بھی چلے گئے، عبداللہ بن عمر فرما دینے اور بھی صحابہ کرام چلے گئے، اسی مسجد نبوی دے اندر بیٹھے ہاں، مغرب دی نماز پڑھ کے بیٹھے ہاں، فرمایا چلو عشاء دی نماز پڑھ کے پھر گھر اندر جاواں گے۔ حضرت عبداللہ بن عمر فرما دینے نبی علیہ السلام دوڑے دوڑے آئے، آپ دا سانز پھلیا ہویا ہے، آپ دے گھٹنے تو کپڑا ہٹیا ہویا ہے، نبی علیہ السلام دوڑے دوڑے آئے، نبی علیہ السلام آ کے فرما دینے
آپ فرماندے نے او میرے صحابہ سن لو، اے نمازیاں نال رب پیار کردا جے، نمازیاں نال اللہ محبت کردے نے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے اے میرے صحابہ سن لو، ہونے جبریل میرے وال وحی لے کے آیا ہے، فرمایا کہ اللہ نے آسمان دا دروازہ کھولیا ہے، اللہ تواڈے والوں ویکھ کے فرشتیاں میں جو فخر کر رہا ہے، فرشتیاں میں فخر کر رہا ہے۔ فرمایا اے او میرے بندے نے، فرمایا جڑا ایک نماز پڑھ کے دوجی دا انتظار پہ کر رہے نے، مسلمانوں روزے میں نمازاں پڑھیاں جے، فجر بھی با جماعت پڑھی جے، ظہر بھی با جماعت پڑھی جے، عصر مغرب عشاء بھی جماعت نہ پڑھی جے، انشاءاللہ وعدہ کرو انشاءاللہ روزیاں تو بعد نمازاں چھڈنیاں، وعدہ کرو اللہ نہ چھڈنیاں، اے نہ ہوئے چاند نظر آوے دے کھسک جاؤ۔ بولو یہ کام کرنا، پڑھو گے نا نماز انشاءاللہ۔ میں تمہیں دو چار حدیثاں بھی سنا تاکہ تھوڑے دل میں ہور محبت پیدا ہوئے۔ امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، فرمایا جدو بندہ وضو کرتا ہے، وضو کرتا ہے، نمازیوں رب بڑا پیار کرتا ہے نمازیاں نال، فرمایا جدو بندہ نماز واسطے وضو کرتا ہے، فرمایا ہاتھ توندے ہو ہاتھ دے گناہ معاف ہو رہے نے، منہ اندر پانی پایا جے زبان دے گناہ معاف ہو رہے، منہ دے گناہ معاف ہو رہے نے، اپنا چہرہ دھوتا جے تواڈے چہرے دے گناہ معاف ہو رہے نے، فرمایا تسی کنا دا مسا کیتا ہے تے کنا دے گناہ معاف ہو رہے نے، اپنے تساں پیر دھوتے نے پیراں دے گناہ معاف ہو رہے نے، اندازہ کرو وضو کیتا جے وضو دی برکت نال گناہ معاف ہو رہے نے، اللہ دی محبت جوش اندر آ گئی ہے۔ فرمایا میرا بندہ نماز واسطے وضو کر رہا ہے، وضو دی برکت دے نال اللہ گناہ معاف فرما رہے نے۔ اسی طرح سمجھو جویں تواڈے گناہ رڑ کے گٹر دے اندر جا رہے نے۔ اگلی حدیث پاک امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا ہے، آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدو بندہ وضو کر کے دعا پڑھدا ہے اللہ پاک اتنی محبت کردے نے، فرمایا اس بندے نے وضو کر کے وضو دی دعا پڑھی ہے، اللہ اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول دیندے جے۔ یا تسی بول دے کیوں نہیں؟ ذرا نعرہ لاؤ، ہاں سارے بولو، نعرہ تکبیر لاؤ، سارے بولنا ہے انشاءاللہ۔ نعرے تکبیر دے بولیا کرو نا، ساڑھے نام تے پاوے نہ بولو۔ اللہ اللہ توجہ کرے آجے، اللہ میں نا میرے وال ویکھو، اللہ جاندا میں ایتھے بیٹھا نا، میں اپنے واسطے بڑی ایک سعادت دی بات سمجھنا، کتھے یاد آئے اللہ حافظ اکبر جوید صاحب رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے بے شمار رحمتہ فرمائے اچھی کو آگے۔ اسی انہاں دے کول ہی پڑھے، مینوں 17-18 سال ہو گئے نے جمعہ پڑھاندے نے، ایتھے ہی میں جمعہ پڑھدا سی انہاں دے مگر ساڈے وڈے میرے چاچا جی بیٹھے، بھائی بیٹھے، سارے جمعہ الحمدللہ شیخین توحیدی صاحب حافظہ اللہ تعالیٰ دے مگر پڑھدے نے۔ یقین جانو جدوں میاں سگیر صاحب نے مینوں کہا نا بلال تو اتنے تقریر کرنی ہے، یقین جانو میں اگے بھی 1-2 پروگرام نے، ایک پروگرام میں چھڑیا صرف اس مسجد واسطے، میں کہنا یار میرے واسطے سعادت دی بات ہے کہ مینوں اللہ 4 گلاں کرن دی اتھے سعادت دے رہا، توفیق دے رہا ہے۔ دعا فرما جو میں بیان کر رہے ہیں اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ جنہیں بزرگ بیٹھے نے ماشاءاللہ اللہ انہاں نوں سلامت رکھے، اچھی کو آمین۔ حضرات توجہ فرمایا جو میں پیغام دینا چاہ رہے ہیں غور کر دیا جانا ہے۔ فرمایا وضو کیتا جے بر اللہ پاک نے جنت دے 8 دروازے تواڈے واسطے کھول دیتے نے۔ آئیے ذرا غور فرمایا جے تیسری حدیث نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ وضو کرتا ہے، وضو دیاں 2 رکعتاں ادا کرتا ہے، اللہ دے نامے جنت الاٹ فرما دیندے نے۔ یار وضو کیتا جے، وضو دیاں 2 رکعتاں پڑھیاں جے، اللہ پاک نے تانوں جنت عطا فرما دیتی
की है। अल्लाह अपने बंदियां नाल बहुत ज़्यादा प्यार करते हैं। हदीस नंबर 4 नबी अलैहिस्सलाम ने फरमाया क़यामत दा दिन होएगा, फरमाया जिथों तक तुहाडे वुज़ू वाला पानी लगदा है, फरमाया उत्थे तक अल्लाह तुहानू जन्नत दे ज़ेवर पहनाएगा। अल्लाह जानदा जेड़े जेड़े वुज़ू वाले आज़ाद होंदे हो उन्हां वुज़ू वाले अज़ामां दे ऊपर अल्लाह जन्नत दे ज़ेवर पहना देगा। आओ जरा एक और हदीस मुबारक सुनिए। एक दिन सहाबा फरमाते ने सोनिया इन्नी कायनात होएगी, इन्नी खलकत होएगी, और मैं तुसी अपने उम्मतियां नू किवें पहचानोगे? नबी पाक इस्लाम ने फरमाया सहाबा काले घोड़े होण उन्हां विच 5 कलियाना घोड़ा होवे जिहदी पछानी सफेद होवे, 4 खुर सफेद होण, फरमाया क्या पछाणिया नहीं जाएगा? फरमाया पहचानिया जाएगा। नबी अलैहिस्सलाम ने फरमाया ओ मेरे प्यारे सहाबा, फरमाया जदों सारी कायनात इकट्ठी होएगी, फरमाया मेरे उम्मतियां दे वुज़ू वाले आज़ाद चमक रहे होणगे, वुज़ू वाले आज़ाद चमक रहे होणगे। फरमाया मैं अपने उम्मतियां नूं वुज़ू वाले आज़ाद चमकन तो पहचान लवांगा। मुसलमानों नमाज पढ़नी है, नमाज पढ़नी है। जे दिल विच तांगा लगियां और जन्नत वड़न दियां तो पा लै याद तां 5 नमाज़ां पढ़न दियां। जे दिल विच तांगा लगियां और जन्नत वड़न दियां तो पा लै याद तां 5 नमाज़ां पढ़न दियां। ए नमाज वाला अमल बड़ा प्यारा है, ना पढ़िए नमाज ते नहीं गुजारा है। हुण छड्ड दे आदतां मुसलमाना, हुण छड्ड दे आदतां रब दे हुक्म अगे अड़न दियां तो पा लै आदतां 5 नमाज़ां पढ़न दियां। 5 वेले दा नमाज़ी बन जा बड़ा फ़ायदा है। 5 वेले दा नमाज़ी बन जा बड़ा फ़ायदा है। कर सजदा उस ज़ात नू जिन्ने कीता पैदा है। हुण छड्ड दे आदतां, हुण छड्ड दे आदतां, हुण छड्ड दे आदतां तरक नमाज़ां करन दियां तो पा लै आदतां 5 नमाज़ां पढ़न दियां। अल्लाह सानू सारियां नू नमाज़ी बना दे। अल्लाह सानू सारे नू बाजमात नमाज़ी बना दे। आइए मुसलमानों मैं पहला खुशनसीब बंदे दा जिक्र कर चुके हाँ। नमाज़ी बन जाओ अल्लाह तुहाडे नाल प्यार करेगा, क्योंकि नबी अलैहिस्सलाम ने फरमाया हुब्बिबा इलैया मिनद दुनिया। नबी अलैहिस्सलाम दी बड़ी प्यारी हदीस है। आप अलैहिस्सलाम ने फरमाया हुब्बिबा इलैया मिनद दुनिया, फरमाया ओए सहाबा मैनू दुनिया में इन्हां चीज़ों नाल प्यार है। सहाबा फरमाते ने सोनिया किहड़ियां शैवां नाल? आपने फरमाया अन्निसा, आपने फरमाया मैनू अपनियां बीवियां नाल प्यार है। दूसरे नंबर ते नबी अलैहिस्सलाम ने फरमाया वत्तीब, मैनू खुशबू दे नाल प्यार है। नबी अलैहिस्सलाम ने तीसरे नंबर पे फरमाया जुइलत कुर्रतु ऐनी फिस्सलाह। नबी अलैहिस्सलाम ने फरमाया नमाज मैं मुहम्मद दी अखां दी ठंडक है। मुसलमानों जिस नबी दा मैं कलमा पढ़िया है, जिस नबी दा तुसी कलमा पढ़िया है, मेरे नबी पाक नू ते नमाज नाल बड़ा प्यार है, नमाज नाल मुहब्बत है। आइए मुसलमानों नमाजी बन जाओ, अल्लाह बड़ा प्यार करेगा। आओ मैं तुहाडे सामने दूजा खुशनसीब बंदे दा जिक्र कर दिया। इमाम कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आप अलैहिस्सलाम ने फरमाया, आप अलैहिस्सलाम दी दूसरी हदीस ते गौर करया जे। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया एक दूजे नाल मुहब्बत करया करो रब दी रज़ा वास्ते, एक दूसरे नाल प्यार करया करो रब दी रज़ा वास्ते करया करो। नबी अलैहिस्सलाम ने फरमाया एक बंदा अपने पिंड बस्ती चों निकल के ते दूजे पिंड बस्ती दे अंदर जा रहा है। फरमाया कि फरिश्ता के इंसानी शक्ल दे अंदर खड़ा
کھڑا ہے۔ اللہ اللہ کیسے وہ خوش نصیب لوگ نے۔ فرمایا کہ فرشتہ انسانی شکل دے اندر کھڑا ہے۔ فرشتہ انہوں پوچھدا ہے کتھے جا رہا ہے؟ وہ کہن لگا جی میں فلاں جگہ جا رہا ہاں۔ کادے واسطے جا رہا ہے؟ کہن لگا جی میں فلاں اللہ دا ولی رہندا، اللہ دا پیارا رہندا ہے، میں اودے نال محبت کرنا، اللہ دی رضا واسطے پیار کرنا وا۔ فرشتہ انہوں سوال کردا ہے کوئی ذاتی مفاد ہوئے؟ کہن لگا جی کوئی ذاتی مفاد نہیں، میں رب دی رضا واسطے پیار کرنا وا۔ فرمایا اے بندیا سن لے، میں رب دا پیغام لے کے آیا وا۔ فرمایا تو اس بندے نہ رب دی رضا واسطے پیار کرنا ہے، اللہ پاک نے مینوں پیغام دے کے بھیجیا ہے۔ فرمایا وہ میری رضا واسطے محبت کردا، میں رب او دے نال محبت کردا ہوں۔ مسلمانوں توجہ فرمایا جے، آؤ ذرا غور کر دے جانا، توجہ فرما دیا جانا، اور رب دی رضا واسطے پیار کریا کرو، رب دی رضا واسطے محبت کریا کرو۔ ایک دوسرے دے نال پیسہ ویکھ کے محبت نہ کریا کر، جاہو جلال ویکھ کے محبت نہ کریا کر، او دیاں کوٹھیاں بنگلہ کاراں ویکھ کے پیار نہ کریا کر، جے نال بھی محبت کرنا رب دی رضا واسطے پیار کریا کر۔ فرمایا کہ ان اللہ بالناس لرؤوف الرحیم۔ آؤ میں تیسرا خوش نصیب بندے دا ذکر کر دیا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ۔ اللہ فرماندے نے احسان کرو، احسان کرن والیاں نال اللہ پیار کردا ہے۔ صحابہ کرام نے مجھے احسان کی ہے۔ آئیے بخاری پاک اندر روایت جبریل علیہ السلام آئے نے انسانی شکل دے اندر نبی علیہ السلام دے کول، نبی پاک علیہ السلام نو آ کے سوال کر دینے محبوب جی مال ایمان ایمان کیے، مال اسلام اسلام کیے، سوال کر دیا جبریل فرما دینے مال احسان، محبوب جی احسان کیے۔ نبی علیہ السلام نے فرمایا تو عبادت کر، تیرے دل میں خیال ہوئے تو رب نو ویکھ رہا ہے، رب نو، سارے بولو رب نو ویکھ رہا جی۔ اے تصور پیدا نہ ہوئے تے کم سے کم یہی خیال کر لیا کر کہ اللہ منو، آپ نے فرمایا نماز پڑھو، نیکی کرو، عبادت کرو، اے تواڈے دل میں تصور ہوئے کہ تسی رب نو ویکھ رہے ہو، اینو احسان کیا جاندا ہے۔ ہن سارے میرے وال ویکھو پیار نال، اسی نماز پڑھنے ہیں نا انج کر کے ہاتھ بننے ہوندے نے تے کئی داڑھی نو انج ہی کردے نے، او بولو انجی ہے، اور تسی تے نہیں کردے، تسی تے بولو یار انجی ہے نا۔ کئی جناب سر کھرکنڈیا ہوندے نماز اندر، کئی کوئی جناب کپڑے سیدھے کر رہا ہوندے ہے۔ نہ میرے ویر بلکہ نہ میں تانوں حدیث سناواں، ذرا بہار پیدا کر دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ علیہ السلام نے پتہ کی فرمایا؟ آپ نے فرمایا کہ میری امت وچ ایک وقت آئے گا سب تو پہلے اللہ خشوع خضوع چک لے گا، ختم کر لے گا۔ آپ نے فرمایا میری امت سے ایک وقت آئے گا، فرمایا کوئی بندہ تانوں خشوع خضوع والا نماز پڑھ دیا نظر نہیں آئے گا۔ یار ہن میں اپنی نماز چیک کر لاں، تسی اپنی نماز چیک کر لو، سانوں یہ نہیں پتہ ہوندا یہ پہلی رکعت چ کی پڑھیا ہے، دوجی چ کی پڑھیا ہے، ہاں جی امام صاحب نے پہلی رکعت کی پڑھیا جی سانوں پتہ ہی نہیں، یہ ساڈیاں نمازاں رہ گئیاں نے۔ دعا میں کردہ جی آمین کہہ دینا میرے اللہ سانو سارے نو خشوع خضوع نال نماز پڑھن دی توفیق عطا فرما دے۔ آئیے مسلمانوں غور کر دیا جانا، میں جو پیغام دینا چاہ رہا ہوں، اللہ نمازیاں نال محبت کر دے جے، اللہ نمازیاں نال پیار کر دے جے، اللہ نمازیاں نال بڑا پیار کر دے جے، نمازیاں نال بڑی محبت کر دے جے۔ آئیے لوگوں توجہ فرما لیا جے، اللہ دی رضا واسطے پیار کریا کرو، اللہ بڑا پیار کردہ
جے آؤ میں تواڈے سامنے ایک اور خوش نصیب بندے دا ذکر کر دیاں فرمایا کہ ان اللہ بالناس لرؤوف الرحیم اللہ پاک اپنے بندیاں نال بڑا پیار کردا ہے اللہ اپنے بندیاں نال بڑی محبت فرما رہا ہے اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے فرمایا کہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم فرمایا کہ جڑا بندہ اللہ دے رسول دی اطاعت کرے گا فرما برداری کرے گا نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک فرما دے نے جڑا میرے نبی دی اطاعت کرے گا جڑا میرے نبی دی فرما برداری کرے گا اتباع کرے گا اللہ اس بندے دے گناہ بھی معاف کرے گا اللہ اس نال پیار بھی کرے گا آئیے ذرا توجہ فرما لیجئے میں جو پیغام دینا چاہنا امام کل کائنات علیہ السلام دے کول ایک عربی بندہ آیا سیدھا سادہ بندہ آیا آ کے نبی علیہ السلام دا کلمہ پڑھے آجے اے مسلمانوں حدیث مبارکہ توجہ نہ سنے آجے آپ علیہ السلام نے فرمایا ایک بندہ آیا کلمہ پڑھیا مسلمان ہو گیا ہے اور نبی علیہ السلام نے کہنے لگا محبوب جی مینوں دسو میرے تے کی فرض ہے نبی علیہ السلام نے فرمایا دن رات وے 5 نمازاں نے کہنے لگا جی اس تو علاوہ آپ نے فرمایا نفلی نماز ہے پڑھ لیا کر کہنے لگا محبوب جی اور مینوں دسو میرے تے کی فرض ہے آپ نے فرمایا کہ زندگی اندر ایک دفعہ حج فرض ہے جے مال ہے ہی تے زندگی ایک باری حج فرض ہے کہنے لگا محبوب جی اس تو علاوہ دس دیو آپ علیہ السلام نے فرمایا سال بعد رمضان دے اندر 29 یا 30 روزے نے کہنے لگا محبوب جی اس تو علاوہ آپ نے فرمایا کہ نفلی روزے رکھ لیا کر کہنے لگا محبوب جی اس تو علاوہ دسو میں کی کراں آپ نے فرمایا جے مال نصاب نو پہنچدا ہی سال بعد 2.5% تیرے تے زکات ہے مسلمانوں غور کرے آجے نبی علیہ السلام دے کولو سنیاں گلاں جان لگا نبی پاک نو فرماندا ہے فرمایا کہ قسم او ذات دی فرمایا کہ جے ہاتھ وچ تواڈی جان ہے نبی علیہ السلام نو کہن لگا محبوب جی تسی جو کچھ بیان کر دیتا ہے میں اپنے پلے بن لیا ہے فرمایا ولا یزید ولا ھذا ولا انقص فرمایا محبوب جی اللہ دی قسم ہے میں اے دے وچوں نہ کمی کراں گا نہ زیادتی کراں گا جننے تسی مینوں مسئلے دس دیتے نے ادھے تے عمل ہوئے گا اور کرے اج نبی علیہ السلام نو انی گل کہہ کے چلیا او تھوڑا جہا دور گیا ہے تے نبی علیہ السلام نے صحابہ اکرام نو مخاطب ہو کے فرمایا میرے صحابہ جننے جنتی ویکھنا جے اس بندے نو ویکھ لو فرمایا اے بندہ جنتی جے جننے کہا ہے ولا یزید ولا ھذا ولا انقص فرمایا محبوب جی میں تواڈے دین نو بڑھاواں گا نہیں گھٹاواں گا نہیں فرمایا میں اے تے عمل کراں گا نبی علیہ السلام نے فرمایا جنہیں جنتی ویکھنا جے ویکھ لو مسلمانوں یار اگلی گل سن کے تڑپ جایا جے فرمایا صحابی تھوڑا جہا اگے گیا ہے تے چوہے دی کھوڈے تے او دے وچ سواری دا پیر آ گیا اے صحابی اتوں ڈگ گیا تے منکا ٹوٹ گیا لوگوں ہجے کلمہ پڑھیا نمازاں نہیں پڑھیاں اجے کلمہ پڑھیا حج نہیں کیتا اجے کلمہ پڑھیا روزے نہیں رکھے اجے کلمہ پڑھیا کوئی نیک اور عمل نہیں کیتا صرف کلمہ پڑھیا ہے او تھوڑا جہا پرے گیا ہے سواری تو ڈگا ہے تے منکا ٹوٹ گیا تے اللہ نو پیارا ہو گیا صحابہ اکرام دوڑے آئے فرمایا سونیا محبوبہ فرمایا جڑا صحابی ہونی کلمہ پڑھ کے گیا ہے فرمایا وہ شہید ہو گیا فوت ہو گیا ہے لوگوں نبی علیہ السلام تشریف لے گئے واہ صحابیہ میں تیری عظمت تو قربان جاواں شان تو قربان جاواں منصور آبادیو فیصلہ آبادیو صحابہ واسطے دعا کرو اللہ جتھے میرے نبی دے صحابہ لیٹے نے اللہ اونا دیاں قبراں تے بے شمار اللہ رحمتاں دے نزول فرما دے اللہ نبی علیہ السلام چلے گئے نبی علیہ السلام نے او دا سر چکیا ہے نبی علیہ السلام نے اپنی گودی مبارک وچ رکھ لیا نبی علیہ السلام او دے سر وچوں مٹی صاف کر رہے نے عوام محبوب صحابہ میں تواڈی عظمت تو
कुर्बान। इस तरह जनाब उहदे सिर विचों मिट्टी साफ कर रहे ने। लोगो एक हदीस दे अल्फाज फरमाया कि जिन्ना होंठां दे विचों निकलिया सी महबूब जी मैं ना तुहाडे दीन नूं बढ़ावांगा ना घटावांगा। फरमाया मैं इहदे ते ही अमल करांगा। एक हदीस पाक अंदर आंदा है मेरे सोने नबी ने उस सहाबी दे होंठां दे होंठ रख के बोसा दिता है। होंठां ते होंठ रख के नबी पाक चुम्मन ढे ने। फरमाया मेरा वो सहाबी है जिहड़ा कहंदा सी मैं दीन नूं ना बढ़ावांगा ना घटावांगा। नबी अलैहिस्सलाम ओदे होंठां ते नबी पाक मुबारक होंठ रख के चुम्मन ढे ने। एक हदीस पाक दे अल्फाज ने नबी अलैहिस्सलाम ने फरमाया ओए साहबा मैं तुहानू की दसां रब मैनू विखा रहा है। फरमाया कि इन्ना होंठां विचों जिन्ना होंठां दे विचों निकलिया सी महबूबा मैं तुहाडे दीन नूं ना बढ़ावांगा ना घटावांगा इहदे ते अमल करांगा। नबी अलैहिस्सलाम फरमांदे ने रब ने मैनू वहा दिता है। फरमाया जन्नत दी हूर फरमाया जन्नत दे अंगूर लिया के दे मुंह विच पा रही है। यार जन्नत दी हूर एदे मुंह दे अंदर फरमाया अंगूर ले आके पा रही है। अल्लाह मुसलमानों तवज्जो फरमाया जे अल्लाह किन्नी मुहब्बत करदा जेड़ा मेरे सोने नबी दी इत्तबा करदा है मेरे सोने नबी दी इताअत करदा है। आइए मुसलमानों गौर फरमाया जे इमाम कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया हजरत अब्दुल्ला बिन उमर कहो रज़ी अल्लाह सारे कहो रज़ी अल्लाह ताला अन्हुमा फरमाते ने असी जा रहे हैं मक्के दे मदीने दे दरम्याने रस्ते यार ताक रात दुआ मैं करनी है तुसां आमीन कहनी है या अल्लाह मेरे समेत जिन्ने सोने बैठे नहीं ना अल्लाह मक्के पाक मदीने पाक दी हाज़री नसीब फरमा। गरज के कहो आमीन मोहब्बत से कहिए आमीन। अल्लाह अल्लाह हज़रत मुजाहिद ताबी पता की फरमाते ने असी जा रहे हैं मक्के ते मदीने अल्लाह जानता है मैं चंद जुमले सुना दियां। मक्के ते मदीने दी के शान निराली है। मक्के ते मदीने दी के शान निराली है। जिथे टुरदा रिया लोगो कौनैन दबा दिए। मक्का शहर निराला है मदीना बरकत वाला है। इन्ना दोआ शहरां दी कीती रब रखवाली है। अल्लाह अल्लाह अगला जुमला बड़ा प्यारा है मैं ता सुनाना है जे एडवांस कवें सुबहान अल्लाह। मक्के दियो नी गलियो मक्के दियो नी गलियो ओ सोने दियो नी डलियो तुसां रज रज तके आए ओ जेदी कमली काली हर मैन चले जाओ हर मैन चले जाओ अखी वेखाओ कन्नी सुन आओ। हर मैन चले जाओ अखी वेखाओ कन्नी सुन आओ। मीनारा विचों गूंज दिए ओ लोगो अज़ान बिलाली। अब्दुल्ला बिन उमर फरमाते ने मक्के मदीने के दरम्याने रस्ते पहुंचे कहन लगे मुजाहिद ठहर जा ठहरे ओ परे जाके बह के उठ के आ गए। हज़रत मुजाहिद ताबी फरमाते ने सोने की गल है तुसी बह के उठ के आ गए हो। हज़रत अब्दुल्ला बिन उमर फरमाते ने ओ यार एक दफ़ा मैं इमाम कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल इत्थों ही गुजर रहे सां मेरे नबी ने उत्थे बह के कदाए हाजत की है। फरमाया कि इस जगह मैं अपने ज़हन में रखी हुई
ہوئی سی فرمایا کہ اج تو گزرنے پے فرمایا میرے ایمان نے اجازت نہیں دیتی کہ میں سیدھا ہی لنگ جاواں فرماندے نے یار جاندیاں جاندیاں نبی دے طریقے تے عمل ہی ہو جائے اینو اتباع کیا جاندہ ہے آئیے مسلمان ایک اور حدیث مبارکہ سنیے امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے حضرت عبداللہ بن عمر دی گل ہے انہاں دے نال انہاں دا شاگرد نافع تابعی ہے فرمان لگے اسی جا رہے ہیں فرمایا اس طرح کر کے بانسری دی آواز آ رہی ہے حضرت عبداللہ بن عمر نے اپنے کناں دے وچ انگلیاں لے لیاں نے کناں وچ انگلیاں لے لیاں چلدے رہے جاندے رہے فرمایا کافی دور چلے گئے تے اپنے شاگرد حضرت نافع نو کہن لگے عبداللہ بن عمر کہن لگے یار اپنے کناں وچوں انگلیاں تے کڈ کے ویکھ آواز بانسری دی آ رہی ہے کہ بند ہو گئی ہے فرمایا کہ حضرت نافع نے کناں وچوں انگلیاں کڈیاں نے کہن لگے استاد جی بانسری دی آواز بند ہو گئی ہے حضرت عبداللہ بن عمر نے کناں چوں انگلیاں کڈ لیاں نے اے نوجوانو تہاڈا بیڑا غرق کر دیتا انڈیا نے تسی ہینڈ فریاں لگا لگا کے انہاں دے گانے سن دے پے ہو یار جس نبی دا کلمہ پڑھیا ہے میرا نبی تے بانس دی آواز بھی کناں وچ پین نہیں دے رہے صحابہ بھی انہاں چیزاں تو نفر کر رہے نے آئیے کہن لگے یا نافع تینوں میں سناواں گل فرمایا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اسی جا رہے ساں فرمایا کہ ایک دفعہ ایسا نہیں بانسری دی آواز آئی سی تے نبی پاک نے بھی اپنے کناں وچ انگلیاں لے لیاں سن فرمایا میں اپنے کناں وچ انگلیاں تاں لیاں نے میں اپنے نبی نو انج کردیاں ویکھیا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم آؤ لوگوں میں اختصار نہ چند گلاں کراں غور کریا جو میں پیغام دینا چاہ رہا ہوں امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نے حضرت عمر حجر اسود دے سامنے کھڑے نے اللہ جی سانو بھی توفیق دو اسی بھی جا کے حجر اسود نو بوسا دے کے آئیے اس طرح حجر اسود بارے سامنے کھڑے ہو کے حضرت عمر فرما رہے نے فرمایا انکا حجرن فرمایا تو ایک پتھر ہے حضرت کے جڑا حجر اسود نبی علیہ السلام نے فرمایا جنت دے وچوں آیا سی فرمایا دودھ نالو زیادہ سفید دودھ نالو زیادہ سفید سی ابن آدم نے چم چم کے نو کالا کر چھڑیا ہے امام کائنات علیہ السلام نے فرمایا آپ علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ حجر اسود نو اکھاں بھی دوے گا زبان بھی عطا کرے گا فرمایا جن نے انہوں چمیا ہوئے گا ایمان دی حالت اندر فرمایا حجر اسود دے حق وچ گواہی بھی دے گا او دے حق وچ گواہی بھی دے گا آئیے مسلمانوں غور کرے آج گل میری اختتام تے پہنچ چلی ہے آپ فرمان لگے انکا حجرن حضرت عمر دا عقیدہ نوٹ کر اسی تے انہاں پتھرانو حاجت روا بنا کے بہ گیا انہاں پتھرانو مشکل کشا بنا کے بہ گیا انہاں پتھران دے سامنے سجدہ ریز ہو گیا حالانکہ مسلمانوں مرد مر جایا جے انہاں حجران تے شجران کے کدی بھی سجدہ نہ کرے آجے مردیاں مر جایا جے انہاں پتھران دے ہوتے کوئی عقیدہ نہ رکھے آجے فرمایا تو ایک پتھر ہے نہ نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے آئیے ذرا توجہ کیجئے میں جو پیغام دے رہا ہوں غور کر دیا جانا فرمان دینے میں تینوں تاں چم رہا ہوں کیونکہ میں اپنے نبی نو چم دیا ویکھے آئے میں تاں چم رہا تینوں میں اپنے نبی نو چم دیاں ویکھے آئے لو میرے مسلمان بھائیو آخری حدیث سناواں اپنی بات ختم کراں فرمایا کہ ان اللہ بالناس لرؤوف الرحیم اللہ اپنے بندیاں نال بڑا پیار کردا جے آؤ لوگو توجہ کریا جے امام کائنات علیہ السلام نے فرمایا حیا والے بن جاؤ حیا والے بن جاؤ اپنی آنکھاں وچ حیا پیدا کر لو فرمایا حیا کرن والے اللہ بڑا پیار کردا جے کتھے یاد آئے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ پتہ کی فرمایا کر دیا سن فرمایا عرب دی شریف النفس عورت فرمایا کہ او دی آنکھ وچ بھی او حیا نہیں سی
فرمایا جنہ حیا اللہ نے میرے محمد دی اکھ وچ رکھیا سی، میرے پیغمبر انہیں حیا والے سن۔ اللہ اللہ توجہ کرے آج جو پیغام دے رہے ہیں۔ حضرت ماں جی عائشہ جو کہ رمضان اندر فوت ہوئی ہیں 17 رمضان، بولو کتھے یاد ہے صحابہ کاری عبدالحفیظ رحمت اللہ علیہ، ساری زندگی ماں عائشہ ماں عائشہ ماں عائشہ، تے امی جان بھی 17 رمضان نو فوت ہوئی ہیں، تے کاری صاحب بھی 17 رمضان نو، کیسا وقت۔ تے کاری صاحب رحمت اللہ علیہ انہوں نے قرآن پڑھن دا انداز بڑا پیارا، اعوذ باللہ من الشیطان الرجیم، اچھی کو سبحان اللہ، بسم اللہ الرحمن الرحیم، اللہ جتھے لیٹے نے اللہ قبر تے بے شمار رحمتہ فرما دے۔ ان الذین یرمون المحصنات الغافلات، ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ۔ ایک دفعہ نا قاری صاحب دی زبان تے پابندی لگ گئی، قاری صاحب دی آواز زبان تے پابندی سی، تے انتظامیہ کہن لگی، پولیس کہن لگی قاری صاحب تسی نہ اردو میں خطاب کرنا ہے نہ پنجابی خطاب کرنا ہے، تسی صرف عربی خطبہ پڑھ سکتے ہو۔ تے قاری صاحب سی، اے جڑی میں آیت پڑھی ہے نا قاری صاحب نے 120 واری پڑھی، سارے بولو 100 تے، سارے بولو 100 تے، اے دے وچ انہاں لوگاں تے لعنت پائیے، فرمایا جڑے امی عائشہ نو برا کہندے نے، امی عائشہ تے تبرہ کردے نے، رب دی ذات نے انہاں تے لعنت پائیے۔ قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ نے خطبہ دے اندر 120 مرتبہ اے آیت پڑھ کے انہاں تے لعنت پائیے اور دسیا ماں کی انشاءاللہ ہم جب تک زندہ رہیں گے ماں عائشہ کے دوپٹے کی حفاظت کرتے رہیں گے انشاءاللہ، اسی انہاں دے روحانی فردان دی انشاءاللہ انہاں دے دوپٹے دی حفاظت کر دے رہاں گے۔ کون ماں جی عائشہ لو آخری گل جے توجہ کریا جے۔ ایک دن حضرت دہیہ کلبی سارے کو رضی اللہ تعالیٰ عنہ دی سورہ شکل دے اندر جبریل علیہ السلام آئے، اے کی لکھا ہے لیڈیز خواتین کے لیے، کسی نے دعا واسطے کیا ہے جڑی بھی حاجت اللہ پوری فرمائے۔ حضرات توجہ کرے آجے آخری گل توجہ دے نال بات سن دے جانا ہے۔ حضرت دہیہ کلبی دی شکل اندر جبریل علیہ السلام آئے نے، حضرت جبریل علیہ السلام ہو کے چلے گئے، فرمان لگی اماں جی عائشہ رضی اللہ فرمان دیا نے سونے ہو کیا گل خیر دی دہیہ کلبی آیا سی، فرمایا دہیہ نہیں سی او جبریل سی۔ ماں جی عائشہ فرمان دیا نے فرمایا کہ کادے واسطے آئے سن، فرمایا کہ عائشہ اللہ والو پیغام لے کے آئے سن، فرمایا جبریل جا میرے نبی نو کہہ دے اللہ آسمانہ تو عائشہ نو سلام کہہ رہا ہے، اللہ آسمانہ تو سلام کہہ رہا ہے، میرے پیغمبر علیہ السلام دی بیوی عائشہ تے رب سلام بھیج رہا ہے۔ فرمایا محبوب جی دنیا آخرت دے اندر تھوڑی بیوی ہوئے گی، لو چند جملے تے میرا سلام ہے، حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا۔ ہن بے وفائی نہ کرے جے میں تھوڑی جان چھڈن لگا دا اچھی کہو سبحان اللہ، سارے گھرے کے کہو سبحان اللہ۔ حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا، حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا، حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا۔ امی عائشہ دی شان اندر لوگو رب دا قرآن آیا،
حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا امی عائشہ دی شان اندر لوگو رب دا قرآن آیا میرے سونے دو جگ وچ اے تیری بیوی ہے میرے سونے دو جگ وچ اے تیری بیوی ہے سونے رب والوں سونے نو سونے رب والوں سونے نو کنا سونا پیغام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا امی عائشہ دی شان اندر لوگو رب دا قرآن آیا دو جگ وچ پیار بتا تسی کس نال کر دے او نبی پاک نو سوال ہو رہا ہے فرمایا دو جگ وچ پیار بتا تسی کس نال کر دے او مسلمانہ تڑپ جی بڑا پیارا جملہ ہی دو جگ وچ پیار بتا تسی کس نال کر دے او سونے آقا دے ہونٹاں تے سونے آقا دے ہونٹاں تے امی عائشہ دا نام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا امی عائشہ دی شان اندر لوگو رب دا قرآن آیا امی عائشہ کہندیاں سن میں دنیا نو کی کرنا امی عائشہ کہندیاں سن میں دنیا نو کی کرنا جدو میرے مقدراں چ لوگو شاہ تمام آیا وآخر دعوانا الحمدللہ رب العالمین.